اچھا، وکیل صاحب کہندے میرے کول اک کیس آیا تے نوجوان آ کے کہندا اے جی میری بیوی نے خلع the case دائر کرتا اے تے لہٰذا تہاڈی مہربانی اے، تسی کوئی رہنمائی کرو یا اوہ کیس فائٹ کرو۔ لیکن کیس اے کراچی وچ۔ وکیل صاحب نے کہیا، یار میں لاہور وچ آں تے کیس کراچی وچ اے تے ایہنوں، کیس واسطے سانوں کراچی جانا پئے گا، لہٰذا میں نہیں جا سکاں گا یا میرا جانا مشکل اے۔ اک صورت چ میں جا سکنا کہ اگر اوہ تہاڈی بیوی راضی ہوندی اے، میں تہاڈے نال جانا لین واسطے اوہنوں، تے یا میں کوشش کرنا کہ صلح صفائی ہو جاوے۔ اوہ نوجوان کہندا اے کہ نہیں، صلح صفائی دی بہت کوشش ہو گئی اے لیکن اوہ تے نہیں من رہی، لہٰذا ایہہ وے کہ تہاڈی مہربانی، کجھ کرو۔ وکیل صاحب کہندے، یار توں مینوں اوہدے کسے سیانے دا فون تے دے نا۔ اوہنے کی، اپنی سس دا، اپنی بیوی دی سس دا فون دتا۔ میں ویکھو کوڑ ہیگا، میں کہن لگا اپنی بیوی دی والدہ دا، اپنی سس دا، اوہ تاں اکو ای، چلو اک واری کہنا ای کافی سی کہ اپنی سس دا فون دتا۔ وکیل صاحب نے فون ملایا۔ اوہنے کہیا جی اپنا بچی نے خلع the case کیتا اے تے اس بارے میں پچھنا سی کہ کی مسائل نیں، کس واسطے کیتا، کیوں؟ تے اگوں اس بی بی رانی نے کہیا کہ جی ایس بچی نے نہ تے سانوں پچھ کے شادی کیتی سی اور نہ پچھ کے ایہنے خلع the case دائر کیتا اے، لہٰذا ایہدے کسے معاملے چ میں نہیں آ سکدی۔ وکیل صاحب کہندے، میں بڑا حیران ہویا کہ بھئی شادی وی پچھ کے نہیں کیتی اور ایہدے معاملے وچ نہیں آ سکدے۔ کہ میں حیرانگی دے نال میں کہیا، جی دسو اوہ کیوں؟ اوہدی والدہ کہندی اے کہ اس بچی نے اپنی مرضی نال شادی کیتی اور پورے تقریباً 1 سال بعد سانوں پتہ لگا کہ ایہہ لاہور وچ اے۔ لہٰذا اسی کسے طرح ٹریس کر کے ایہدے کول پہنچے تے سانوں ظاہر اے ویکھیا کہ شادی کروا لئی اوہنے اپنی مرضی نال۔ سو اسی جو سر پج سی، اوہ ایہدیاں ضرورتاں دا، زندگی دی ضرورت دیاں اوہ چیزاں ساریاں جیہڑیاں اسی سمجھنے ساں کہ ایہنوں چاہیدیاں نیں، اوہ لے کے دے آئے۔ اور اوہدے نال فیر اسی ایہدی سس نوں تے ایہنوں ایہہ وی کہیا کہ بھئی توں ساڈے لئی مر گئی، اسی تیرے لئی مر گئے۔ لہٰذا جو اسی سمجھنے ساں ساڈا اک تے پتہ لگ گیا، دوسرا اسی فرض پورا کر دتا اے۔ ہن کنڈیشن ایہہ وے کہ ایہنوں اگر میں گھروں کڈھنی آ تے ظاہر اے کتے وی جائے گی تے حالات بہت خراب نیں۔ تے تن بچے نیں، تن بچیاں دی ماں، اوہنے خلع دا ہن کیس کیتا اے تے میری تے مجبوری اے، میں ایہنوں گھر رکھنا اے۔ لہٰذا وکیل صاحب کہندے نیں کہ تسی میری اس بی بی رانی نال گل کروا سکدے او؟ اوہنے کہیا، جی ایہہ میرے کول بیٹھی اے، ایہدے نال گل کر لوو۔ اوہنے کہیا جی، ظاہر اے، اوہنے کہیا، بیٹی تہانوں کی مسئلہ اے؟ تسی کیوں ایہدے کول خلع لینا؟ کیا تہاڈی سس تہانوں تنگ کردی اے، تہاڈے نال لڑدی اے؟ اوہنے کہیا، جی بالکل نہیں، تے بہت اچھی اے۔ تہاڈیاں ننداں، اکثر نند جیہڑی اے نناناں دی جیہڑی، اوہ زیادہ، ہن پیار وی بہت زیادہ ہوندا اے تے کتے کتے لڑائی جھگڑا وی ہوندا اے۔ اوہنے کہیا، نہیں جی، اوہ بہت اچھیاں نیں۔ کیا بات اے اوہناں دی، لو جی، ایہہ وی اچھیاں نیں۔ بھئی تیرے بندے نے تینوں کدی کوئی ماریا کٹیا؟ کہندے، نہیں، کدی مینوں ماریا کٹیا تے بالکل وی نہیں اے۔ تے تینوں تکلیف کی اے؟ توں خلع کیوں لینا چاہنی ایں؟ ایہہ ہن غور والی گل اے کہ خلع کیوں لینا چاہندی، تن بچیاں دی ماں۔ کہندی، جی ایہہ مینوں سٹار پلس دے ڈرامے ویکھن توں روکدا اے۔ کہندا، ڈرامے نہیں ویکھنے توں، لہٰذا میں تے بالکل وی ایس قید وچ نہیں رہ سکدی، میں جو وی ہو جاوے، میں ڈرامے ضرور ویکھنے نیں۔ وکیل صاحب کہندے نیں کہ میں فون بند کیتا تے اوہنوں کملے جیہے نوں کہیا بھئی تینوں کس طرح ملی سی؟ کہندا، جی اک رانگ کال ملی سی تے اوتھے فیر ساڈی گل بات ہوندی رہی تے ایہہ کراچی سی۔ تے وکیل صاحب نے کہیا بئی تینوں ویکھیا سی اوہنے؟ کہندا، نہیں، مینوں نہیں سی ویکھیا، لیکن آ گئی، اسیں شادی کر لئی۔ وکیل صاحب کہندے نیں کہ یار، توں کجھ سوچ، اگر ایہہ تیری بیوی تینوں ملی اے تے ایہہ سٹار پلس دی وجہ توں ملی، کیونکہ ایہو جیہے کم اوہی کردیاں نیں، بغیر ویکھے، دسے، پچھے اپنا گھر چھڈ دینا، یا ایہو جیہے کوئی رانگ معاملات یا شرارتاں خاندانی جو وی کرنیاں۔ لہٰذا وکیل صاحب نے کہیا کہ توں ہن شوہر نہ، باپ بن، کیونکہ تیرے تن بچے نیں۔ تے جا اوہنوں کہو ویکھیا کر توں جو وی ویکھنا اے۔ کہندے فیر میں اوہدے نال گیا اور جا کے اوہنوں واپس لیاندا۔